جانان خپل وطن دراشا د کلی خلک د هر وخت یادوینا عمر د ډول در په در تیر کړو وخت تیر کړو کہ نام ہے چیلا باندھا نام ہے تار کہنا ہے یار پراما برگیا میں جنہ دے نال رہنا ہے تو فون لاوا سارے بھجے ہوندے آ راجی نامہ تے بعد پہلا واردات سمجھیا تے کھڑ جائیے بیری ہو جے بڑا بنیے جٹ فردا صبح چکی کبا بنیے سب بنیا نہیں جاندا کبا سجا بنیے آنکھنی لوگ سیانے سنگی چنڈے نی پرانے نصیب سیدی میں جہانیاں گروینا اختر دلتا چرانا شی دو سنگ یاران وی در پزر جن تیروی